إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد. اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 14واں سپارہ. سپارے دا رکوع پہلا. سورت دا نام سورہ ہجر. سورت دا رکوع بھی پہلا. اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسے تحید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا. نماز تراوی تو تسی فارغ ہوئے ہو اور پھر سحری دا اہتمام اور انتظام بھی ہے. موسم دی شدت بھی ہے، وقت دی قلت بھی ہے. اس واسطے میں بلا تمہید اپنے بیان اور اصل عنوان دی طرف آنا. اللہ میری اج دی حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے. بار بار اٹھنا بیٹھنا اور ٹیپ ریکارڈاں والیاں دا گڑبڑ کرنا نشست و برخاست کرنا بے توجہی اور بے التفاتی کو کم لینا میں قطعاً اس نو پسند نہیں کرانگا. پوری محویت اور کامل استغراق دینا ہماتن اور سراپا گوش بن کے آج رات تاک رات اس رات نو رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سچا فرمان سنو. انشاءاللہ العزیز اگر تساں نے وفا کی تھی اور میرے اللہ دی توفیق شامل ہار رہی تو میں ضرور کوشش کرانگا کہ اللہ پاک دی پر رحمت کتاب دی پر رحمت بارش دینا تواڈے عقیدے دے چمن تے ایمان دی کھیتی نو شراب تے آباد کرا. اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عنایت فرمائے. اور تسی جو سنو میرے سمیت اللہ تانوں تمام نو او دیتے عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے. اللہ الرحمن دے مقدس قرآن وچوں جو پر رحمت مقام میں اس وقت تلاوت کیتا ہے اس مقام ذیشان دے اندر اللہ رب رحمان نے اپنے قرآن
اپنے مقدس کلام دی شان، قرآن پاک دا مقام، قرآن پاک دی عظمت، قرآن پاک دی شرافت، قرآن پاک دی رفعت اور قرآن پاک دی حفاظت دا تذکرہ فرمایا۔ اج دی اس عظیم الشان کانفرنس دا نام ہی ہے قرآن کانفرنس۔ اس واسطے میں اج دا عنوان ہی رکھیا ہے عظمت قرآن، شان قرآن۔ اور میں بیٹھا سوچ رہا سا کہ قرآن تیری عظمت بیان کراں، شان بیان کراں، مقام بیان کراں، تیری فصاحت بیان کراں، قرآن تیری بلاغت بیان کراں، قرآن میں تیری جامعیت بیان کراں، قرآن میں تیری تاثیر بیان کراں، قرآن میں تیری کہکشاں گیری بیان کراں، آفاق گیری بیان کراں، کائنات گیری بیان کراں، یا قرآن میں تیری شرافت بیان کراں، تیری صداقت بیان کراں، تیری حفاظت بیان کراں، یا تیرا نظام بیان کراں۔ نعرہ تکبیر، نعرہ ربانی زندہ باد۔ اج دے اس خطاب دے اندر جو بیان ہوئے گا وہ انشاءاللہ العزیز قرآن بیان ہوئے گا یا صاحب قرآن دا فرمان بیان ہوئے گا۔ ٹیپ ریکارڈاں والے صحیح ریکارڈ کرن، جنہ دیاں رہ جان وہ یاسین صاحب دی خدمات حاصل کرن، اور جنہ کو ٹیپ ریکارڈا نہیں وہ اپنے دلاں دماغاں تے سینیاں نو اج ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن۔ میری زبان چو نکلیا ہوئے ایک ایک جملہ، ایک ایک کلمہ، ایک ایک لفظ، ایک ایک حرف، ایک ایک زبر، ایک ایک زیر، ایک ایک نقطہ اپنیاں دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے لکھ دے جان، اور آج جان تو پہلے تے چار پائیاں تے لیٹن تو پہلے کسی نتیجے تے پہنچ کے جان۔ رمضان دا مہینہ جس طرح سیام دا تعلق رمضان نالے، اسی طرح قرآن دا رمضان نال بھی گہرا تعلق ہے۔ توجہ میری طرف رہے، جویں سیام تے رمضان دا آپس دے اندر گہرا تعلق ہے، انج ہی قرآن تے رمضان دا بھی آپس دے اندر گہرا تعلق ہے۔ آمنہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ اہل حدیث دا انہا عظیم الشان اجتماع تا حد نظر، تو آڈے آج انہیں عظیم الشان اجتماع دے اندر درود دی انج چھل پہ جے جویں سمندر چ پانی دی چھل پیندی۔ محمد مولانا فرما گئے نے، فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، او بے نصیب
جنہ دے سامنے آمنہ دے لال علیہ السلام دا نام پاک لے آ جائے تے درود نہیں پڑھ دے انگوٹھے توڑ لیندے نے منہ آج مولانا فرماندے نے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انان دے اے دعا فرمان دے کی آندے رب نہ بخش جنت تینو اور درود نہ پڑھن والیا رب نہ بخش جنت تینو تے نان تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے مولانا فرماندے نے نام نبی دا سن کر مومن اے مومن جو میرے سامنے آج بیٹھے نے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون تے آندے کی نے درود پڑھن والیا اللہ بخش جنت تینو آمین کہتے ہو اور درود پڑھن والے اللہ بخش جنت تینو نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی محمد صلی اللہ علیہ وسلم میرے تے تواڈے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آ دیکھنا ذرا سیام دا تے رمضان دا آپس اندر کنا تعلق ہے آ فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ جیڑا ایمان نال تے احتساب نال ثواب دی نیت نال یقین رکھ کے رمضان دے روزے رکھدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان فرماندے نے غفر له ما تقدم من ذنبه اللہ خوش ہو کے رمضان دے روزے رکھن والے دے گناہاں اتے معافی دا قلم پھیر دیندے نے رمضان دا تے سیام دا جویں آپس وچ گہرا تعلق ہے ایویں قرآن دا تے رمضان دا بھی آپس اندر گہرا تعلق ہے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الضحا بدر الدجا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا پیغمبر رب ارض و سما والی بطحا صاحب کعبہ قوسین او ادنا
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، کہ قیامت دے دن رمضان روزے تے قرآن رب دے دربار وچ بندے واسطے شفاعت کرنگے۔ اللہ سانو قرآن دی تے رمضان دی شفاعت نصیب فرمائے۔ روزے کہیں گے اے اللہ انہیں کھان پین وغیرہ میری وجہ تو چھڑ دیتا، اللہ ساریاں حلال چیزاں بھی انہیں چھڑ دیتیاں، میرے اللہ میری شفاعت دے حق وچ قبول فرما لے۔ تے قرآن کھڑا ہو جائے گا رحمان دے دربار وچ تے کہے گا اے اللہ میں تیرا قرآن منو اس بندے نے رات جاگ جاگ کے سنیا، گرمی تے بڑی شدت دی ہوندی سی، جیٹھ ہاڑ دیاں راتاں ہوندیاں سن تے لوڈ شیڈنگ بھی ہو جاندی سی، ہوا تے پکھے بھی کوئی نہیں سن ہوندے۔ اللہ میں نماز تراویح دے اندر جاگ جاگ کے تیرا قرآن سنیا، اللہ اس بندے نے منو سنیا، اے اللہ اے تیرے قرآن نو سن والا اے بندہ جیڑا انہیں نرم بستر چھڑ دیتے، گھر بار چھڑ دیتا، اپنا اہل و عیال چھڑ دیتا، اللہ انہیں کھیل کود چھڑ دیتا، انہیں اپنے کاروبار نو تج کر دیتا، میری خاطر کیتا، اللہ اج میری شفاعت دے حق وچ قبول و منظور فرما لے۔ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یشفعان فیشفعان، یہ دوویں شفاعت کرنگے تے عرشاں والا انہاں دوواں دی شفاعت قبول کر لوے گا۔ مولانا فرماتے نے اللہ انہاں دی قبر ٹھنڈی کرے، اور فرماندے نے بیمار رمضان شفاعت کرسی، اللہ تو انہوں نصیب فرمائے، بیمار رمضان شفاعت کرسی، صورت خوب بناوے اور جنہاں نے اس وچ روزے رکھے انہاں نو بخشاوے۔ کیسی کھاون پیون شہوت، اے اللہ کیسی کھاون پیون شہوت میں نہ بند کرایا، اس دن کارن نہ روزے رکھے تو انہاں نو بخش خدایا۔ پروانے میرے وال دیکھنا ذرا، بے قرآن شفاعت کرسی، میں بل پرا چھوڑ دے رہی ہیں اجے میں برداشت پیا کرنا، بے قرآن شفاعت کرسی میں نہ رات جگایا۔ دیکھنا ذرا، بے قرآن شفاعت کرسی، حافظ جی محشر دا میدان ہے تے بے قرآن شفاعت کرسی۔ آج کی سننا آئے ہو؟ قرآن کی سننا آئے ہو؟ بھی قرآن شفاعت کرسی میں نہ رات جگایا،
اج دے دن لئی اس پڑھیا مینوں انہاں نوں بخش خدایا جو آیہ کریمہ میں آج تلاوت کیتی ہے میں کوشش کراں گا کہ اپنی معروضات اور گزارشات نو اودے اتے مرکوز رکھاں اور اودے تحت محدود رکھاں آواز آندی ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ پھر کہو سبحان اللہ دو چیزاں دا خیال رکھیا کرو میری تقریر جدوں آقا علیہ السلام دا نام پاک لواں تے ادوں درود پاک پڑھ دے جانا تے جدوں قرآن پاک پڑھا ادوں سبحان اللہ کہندے جانا اے دو باتاں دا خیال رکھنا مینوں بار بار یاد دہانی نہ کروانی پے آواز آندی ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ جتھے کو اہم بات آنی ہوئے نا میرے خدا نے کسے بڑی اہم بات دا تذکرہ فرمانا ہوئے انہوں لفظ انا دے نال شروع کر دینے کا دینا لفظ انا نہ او دا آغاز فرماندے نے دیکھو نا قرآن پاک نو اتارنا تے فرمایا کی ہے انا انزلناہ فی لیلۃ القدر اللہ آج دی رات نو ہی لیلۃ القدر بنا دے اللہ آج دی شب نو ہی اے مبارک شب بنا دے وے بے اتاری پھر آواز ہوندی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتعظروہ وتسبحوہ بکرۃ وعشیلا اللہ اے تو قرآن اتاریا اس پیغمبر تے اتاریا اللہ اللہ فرمایا دیتے اتاریا اے قرآن پھر اتار کے کی کیتا ہی فرمایا انا نحن نزلنا الذکر پھر انا آیا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میں اتاریا انا میں ہی اتاریا نحنو اساں ہی اتاریا انا کون انا زمینہ تے اسمانہ دا خالق تے مالک انا ارے کون انا اے مہتاب تے آفتاب دا پیدا کرنے والا انا ارے کون انا اے دریا معجزن کرنے والا انا کون انا اے ندی نالے بہان والا انا اے کون انا اے باغات بغیچے شاداب بنان والا انا اے کون انا ارے آدم دی توبہ قبول کرنے والا انا کون انا اپنے خلیل نو چیخا تو بچان والا انا کون انا اپنے نوح دی کشتی جودی پہاڑ تے پہنچان والا انا کون انا ارے اپنے موسیٰ نو دریاؤں پار لگان والا انا کون انا اپنے اسماعیل نو چھری تھلیوں بچان والا انا اور کون انا اپنے یوسف نو کھوما چو کڈ کے تختاں دا مالک بنان والا انا اور کون انا یہودیاں کولو اے اپنے عیسیٰ نو بچان والا انا اور کون انا آمنہ دلال نو یتیم پیدا کر کے ستاں آسماناں دی سیر کران والا انا
آ چوتھا پنجواں گیر نہ لایا کر. نعرہ تکبیر، شیر پانی، علامہ ثانی، قرآن سنت. ہاں جی میں دس رہا سا کہ لفظ انا نے دا آغاز فرمایا کیونکہ اگے بات بڑی اہم آ رہی ہے، پتے دی آ رہی ہے، قیمتی آ رہی ہے. اے قرآن میں ہی تینوں اتاریا ہے. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. تے تیری حفاظت بھی میں ہی کرنی ہے. پہلیاں کئی کتاباں اتاریاں نے، تورات اتاری، انجیل اتاری، زبور اتاری، صحف ابراہیم آئے، صحف موسیٰ آئے. کسے کتاب دی حفاظت دا ذمہ عرشاں والے نہیں اٹھایا. میں قربان جاواں جے اٹھایا تے قرآن دی حفاظت دا ذمہ اٹھایا. اس واسطے قیامت دیاں دیواراں تک واسطے اے دی زبر نو کوئی زیر نہیں کر سکدا، اے دی زیر نو کوئی پیش نہیں کر سکدا. اور جنوں اللہ رکھے انہوں کوئی چکھ سکدا کہ ذرا شیراں والو بوگو. جنوں اللہ بچائے انہوں کوئی مار سکدا تے جنوں اللہ رکھے انہوں کوئی مٹا سکدا. جنوں رب رکھے انہوں کوئی چکھ سکدا. قرآن تیری حفاظت میرے تو میں تے آنا ہننا کہ اللہ اپنی نسبت دی لاج رکھدا ہے. رب اپنی نسبت دی راج رکھدا ہے. اوے اے قرآن رحمان دا، اے کلام رحمان دا، اے کلام رحمان دا لاج نسبت دی انہیں رکھی ہے. جویں کلام رحمان ہے ایویں حبیب الرحمان ہے. اور رب اپنی نسبت دی لاج رکھدا ہے. ویکھو میں اج 4-5 نسبتاں نہ بیان کراں. ایک نسبت ہے بیت اللہ، اچھی بولو، بیت اللہ وال نسبت ہو گئی. بیت دی نسبت اللہ وال، بولو بیت دی نسبت بیت اللہ. اللہ تو انو دی زیارت نصیب فرمائے. ایک اور نسبت نہ بیان کرا. دوسری نسبت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک اور نسبت بیان کرا اولیاء اللہ. 3 نسبتیں ہو گئی. ایک اور نسبت بیان کرا کتاب اللہ. 4 نسبتیں ہو گئی. ایک اور نسبت بیان کرا اصحاب رسول اللہ. 5 نسبتاں. جدی نسبت خدا والے رب او دی بھی لاج رکھدا تے جدی نسبت مصطفیٰ والے رب او دی بھی لاج رکھدا. سن لے ذرا بیت اللہ اے دی ویکھ رب کیویں لاج رکھدا. اللہ انہاں ساریاں نو اپنے گھر دی زیارت نصیب فرما. ساڈے کو تے آ جا کے تھاں ہی ہو جان جو گے ایک مکہ تے ایک مدینہ. لوکاں نو ہور تھاں بڑے نے انہاں نو او مبارک، سانو مکہ تے مدینہ مبارک. آ ویکھے نا ایک عشق دا پھٹیا آندا اے مدینہ بھی مقدس ہے علی پور بھی. وہاں جائیں تو اچھا ہے، وہاں جائیں تو اچھا ہے. پر میں کی آنا، میں آنا وا اے بغداد تے اجمیراں. میں کی آنا اے بغداد تے اجمیراں، اے سرہنداں تے ملتانا، مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا.
مدینہ مکہ اقصا سن ساڈے کولوں فیصلہ بدیا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا پھر سن لے اے بغداداں تے اجمیراں اے سرہنداں تے ملتاناں وابیاں کولوں مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا اور میں تے آنا ہننا تے آندیاں رہنا اور میں تے کہندیاں رہنا آیا میں تے آنا وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا دیکھ لے اللہ نے اس شد لاج کیویں رکھی ہے بیت اللہ سارے آنکھوں بے گج کے آنکھوں بے کیویں لاج رکھیاں نے یمن دے اندر ایک بادشاہ نے پروگرام بنایا کہ لوگ مکے جو جاندے نے تے میں بیت اللہ ایتھے ہی بنا لینا تاکہ جیڑے لوگ ادھر جاندے نے او ادھر آ جان جی میں تو ڈھیریاں پاکستان بنا لینا نا کوئی چاچڑ کو کوٹ مٹھن کو فلانی اللہ میری توبہ اب پاکستان وچ کئی مدینے نے تے کئی مکے نے آکھو معاذ اللہ پھر آکھو معاذ اللہ اے دیکھو نا طواف اگر ساری روئے زمین تے کسے جگہ دا ہو سکتا ہے تے او بیت اللہ دا ہو سکتا ہے کعبہ دے رب دی قسم طواف پیغمبر دی قبر دا بھی جائز تے تواڈے ایتھے قبراں دا مزاراں دا طواف ہو رہا نا معلوم ہوندا کہ تسا بیت اللہ دا حق انہاں مزاراں قبراں ڈھیریاں نو دے دیتا ہے اللہ تانوں بچا کے رکھے دیکھ لے ذرا انہیں بھی آکھیا اوتھے جان دی لوڑ نہیں جے ہن تے مکہ چل کے یمن وچ ہی آ گیا ہے ایتھے ہی طواف کریا کرو ایتھے ہی حج کر لیا کرو بڑا پیسہ لا کے کروڑاں ارباں روپے لا کے سونے چاندی نہ منقش کر کے انہیں اپنا ایک بیت اللہ بنایا اعلان کر دیتا کہ سارے لوگ ایتھے ہی آؤ طواف کرو حج کرو مکے جان دی لوڑ مکے جان دی لوڑ نہیں ایک سال دیکھیا لوگ آئے ہی نہیں چند لوگ آئے باقی سارے اتھے گئے نے کیونکہ میرے پیغمبر خلیل الرحمن علیہ السلام دی دعا نو اللہ رنگ لا دیتا ہے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِن كُلِّ فَجٍّ عَمِيقٍ لوگ ڈونگے ڈونگے سفر کر کے اتھے جاندے نے انہیں دیکھیا اتھے تے کو آیا ہی نہیں چنانچہ ابرا نے پروگرام بنایا کہ جب تک انہوں ٹاواں گے نہیں مٹاواں گے نہیں ساڈا یہ کامیاب پروگرام ہونا ہاتھیاں دا لشکر تیار کردا ہے منزل با منزل سفر طے کردا کردا آوندا ہے ایتھے پہنچ جاندا ہے مینا دے درمیان کر کے عرفات دے تے مینا دے درمیان کر کے جتھے وادی موثر ہے حاجی دوڑ کے ننگ دے نے اوتھے پہنچ جاندا مزدلفے تو ذرا کو اگے ایتھے پہنچ جاندا پڑاؤ ڈال دیندا
پڑاؤ ڈال کے تے بیٹھ جاندا ہے۔ اس دوران کی ہوندا ہے، اس پاسے نظر ماری تے سردار عبد المطلب دے میرے پیغمبر علیہ السلام دے دادا جان دے اونٹ پہ چگ دے سن، انہاں نوں او پکڑ لیندا ہے، اپنے نرگے چ لے ہوندا ہے۔ سردار صاحب نوں مکے اطلاع ہوندی ہے کہ تواڈے اونٹ جے نے او ابا نے پکڑ لینے۔ سردار صاحب بڑے وجیح شکل نے، بڑے باروب نے، بڑے سیانے نے، بڑے پنچایت دے آدمی نے، او تشریف لے اوندے نے، کہندے نے اے بادشاہ میرے اونٹ میرے حوالے کر دے۔ او چہرے نو تکدا حیران حیران ہو جاندا ہے، آندا میں سمجھیا سی کہ عبد المطلب تو بڑا سمجھدار آدمی ہے، لیکن تیری گفتگو تے کوئی سمجھداراں والی نہیں ہے۔ کیوں؟ کہن لگا تینوں اونٹاں دی فکر پہ گئی ہے تے بیت اللہ دی فکر ہی کوئی نہیں ہو۔ چنگا سردار ہے تو مکے دا، اسی تے بیت اللہ ٹھان واسطے آئے ہاں، مسمار کرنا آئے ہاں، گران آئے ہاں، اٹ نہ اٹ بجان آئے ہاں، تو اپنے اونٹاں دی فکر لے کے آ گیا ہے، تینوں بیت اللہ دی فکر تے کوئی نہیں۔ سردار صاحب نے جیڑا جواب دیتا وہ آب زر نہ لکھن دے قابل ہے۔ فرماندے نے او بادشاہ ابرا اٹھاں دا میں مالکاں، انہاں دی فکر منوں لگی ہوئی ہے، بیت اللہ دا مالک اسمانہ والا ہے، او جانے تے او دا کر جانے۔ گفتگو ہوئی، اونٹ چھڑائے، واپس چلے گئے، واپس گئے، رات دا ٹائم ہے تے جا کے بیت اللہ دے غلاف نو پکڑ لیندے نے۔ سردار عبد المطلب بیت اللہ دا غلاف پکڑ کے تے کہندے نے یا رب لا ارجو لہم سوا کا، یا رب دعا کر دے نے یا رب لا ارجو لہم سوا کا، ان ادو البیت من آداگا امنہم ان یخربو کراگا۔ اے عرشاں والیا اونٹ تے میرے سن میں لے آیا ہاں، اللہ ابرا اج بریاں نجتاں تیرا دے لے کے آیا ہے، تیرے گھر نو مسمار کرنا آیا ہے، اللہ تو جانے تے ہن تیرے گھر دا دشمن جانے۔ اے دعا کر کے چلے گئے، کنڈی کھڑکا کے چلے گئے، اے گھر والیا ہن تو جانتے او جان۔ آپ پہاڑی تے چڑھ جاندے نے، مکے والیاں نو کہندے نے پہاڑیاں تے چڑھو، ہن تسی انتظار کرو کہ اللہ اپنی قدرت دے کرشمے کی وکھاندا ہے۔ اے ابرا اپنے ہاتھیاں نو اگے بڑھاندا ہے، اگے محمود نامی ہاتھی ہے، او جناب اگے ذرا بڑھدا ہے، او دروں آواز آوندی ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ سبحان اللہ۔ الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ اے ابابیلو آ جاؤ، جنڈا دے جنڈ آ گئیاں، اینے اینے پرندے، نکے نکے پرندے، اللہ کی حکم ہے۔ فرمایا اے ابابیلو اپنیاں چنجاں وچ تے اپنے پہنچیاں وچ تین تین کینکر اٹھا لو۔ اللہ ساڈے کینکراں نو کی کرنا، نکے نکے کینکر کی کرنگے؟ ادھر تے ہاتھی نے فرمایا اے ابابیلو اج تسی یہ تین تین کینکر اٹھا لو تے جدوں میں کواں گا سٹ دینا۔ اللہ پھر کی کرنگے؟ کینکراں کی کرنا ہے؟
ہوتے بڑے بڑے کوی ہیکل ہاتھی نے، جسیم الجسہ ہاتھی نے، اللہ چھوٹے چھوٹے کنکر کی کرنگے؟ فرمایا اے میری نکی جی مخلوق ابابیلو، تہاڈا کم کنکر سٹ دینا تے میرا کم انہاں کنکراں نو ایٹم بمب بنا دینا۔ فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَّأْكُولٍ۔ اب ویکھیا رب نے اپنی نسبت دی لاج رکھی ہے، اپنے گھر نو بچایا اور ابرا دیاں فوجاں دا ٹکا بوٹی کر کے وکھا دیتا ہے، انہاں دا نام و نشان مٹا دیتا ہے۔ اور اے رب اپنی نسبت دی لاج نہ رکھے تے ہور کون رکھے؟ نعرہ تکبیر۔ پھر گھر کیڑا والتین والزیتون۔ آج میں کوشش کراں گا کہ کثرت نال قرآن پڑھا، چونکہ اجدی کانفرنس دا عنوان نہیں ہے قرآن کانفرنس۔ گالیاں سننیاں ہون گیاں تے ایک ہور محکمہ بڑا تواڈے شہر چ، ادھروں سن لیا جے۔ اوے انشاءاللہ ساڈا قرآن پڑھیا رنگ لا رہا ہے۔ آ ویکھو رنگ، اچھی بولو رنگ۔ خدا دی قسمیں انہاں دے جلسیاں دی رپورٹاں دیکھو، 15-20 ٹوٹرو نہیں گھگو۔ جے مولوی ممبر تے چڑھ کے آکھے نا تہاڈی ایسی تیسی آندے نعرہ رسالت، وہ گالیاں کڈے تے آندے نے جی سبحان اللہ۔ آدھے ٹھاٹھا ماردا اہل توحید دا، اہل حدیث دا سمندر۔ میری جماعت ودی ہے، دن بدن ودی۔ صاحب کول نے پچھلے دنوں میری تحقیق چوڑ کانے ہوئی، حافظ عبدالرزاق صاحب فاروق آباد دا نام ہے ہن چوڑ کانے دا۔ کعبہ دے رب دی قسمیں انہاں دے جلسے چ ہوئی، نوجوان کالج دے 7-8 لڑکے اس وقت اہل حدیث ہو۔ ایک قرآن تنگ لے ہوندا اور لوگ پڑھے لکھے ہن سمجھن تے منن تے مجبور ہو گئے نے۔ اس واسطے مجبور ہو گئے نے کہ لوگ سمجھتے نے کہ ملاوٹ والی ہن چیز سانو وارا کھاندی خالص۔ اگر تساں نے دین لینا، خالص اگر تساں نے کتاب و سنت دا پیغام لینا، اگر اصلی تسی دین لینا چاہتے ہو تو میرا اعلان ہے کہ آؤ اہل حدیثاں دے سامنے، آؤ اہل حدیثاں دے جلسیاں جاؤ، اہل حدیثاں دیاں کانفرنساں جاؤ، اہل حدیثاں دیاں مسیتاں جاؤ، اہل حدیثاں دے جمعیاں جاؤ، اہل حدیثاں دے مدرسیاں جاؤ، اہل حدیثاں دے درساں میں جاؤ۔ آبا دے رب دی قسم اٹھا کے کہاں گا کہ خالص قرآن حدیث ملے گا، خالص دین ملے گا، خالص توحید ملے گی، خالص سنت ملے گی تے انہاں فقیراں درویشاں کو ملے گی۔ اور ادھر ٹھگی یا تو کھائی ملاوٹ ہے۔ حق و باطل کی رکھ پہچان، اے اہل تمیز، سنکھیا مصری کے دھوکے میں نہ کھانا چاہیے۔ اور پھر رہے ہیں چور و ٹھگ کوچاؤ بازار میں، پھر رہے ہیں چور و ٹھگ کوچاؤ بازار میں، جیب گٹری ہوشیاری سے بچانا چاہیے۔ اور اس چمن میں ساتھ گل کے خار بھی ہیں بے شمار، دامن گلچی کانٹوں سے بچانا چاہیے۔ میں دس رہا ہوں کہ رنگ لے آیا قرآن پڑھیا، دیکھ لے ذرا آواز آندی ہے والتین والزیتون۔ کھل کھلا جایا کرو، کھل کھلا جایا کرو۔ وہ بھی ٹبر ہے جڑا قوالیاں تے سبحان اللہ آندا ہے، تسی قرآن تے گج وج کے کہا کرو والتین والزیتون۔
وطور سینین وہذا البلد الامین. اجے نہیں جے سمجھ آئی تے ایک جگہ آواز آندی ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. آگے سمجھ نہیں دی آئی ہے کیرا کر آواز آندی ہے مولا فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین. اے جے بیت اللہ تے آ تانوں میں ہن سناواں رسول اللہ. اے اللہ وال نسبت رسول اللہ اللہ کا رسول اچھی بولو اللہ. اے رسول اللہ دیاں لاجاں عزت حافظ انج رکھیاں اوے کتے پاسیوں پتھر نے کسے پاسیوں روڑے نے کسے پاسیوں کنڈے نے کسے پاسیوں کوڑا ہے کسے پاسیوں اوجریاں نے کسے پاسیوں تلواراں نے کسے پاسیوں گالیاں نے کسے پاسیوں مینے نے کسے پاسے بائی کاٹ نے. اے کیوں نے ساریاں چیزاں اور بولو میرا نبی کسے نو مندہ بولدا سی اچھی بولو میرے مصطفیٰ دا کوئی قصور ہے کی ہے قولوا لا الہ الا اللہ. جیڑا قصور میرے مصطفیٰ دا وہی یزدانی دا. اب میں کسے دی کٹی وچھی کھولی ہے بولو کسے دی بکری چرائی ہے میرا قصور کی ہے قولوا لا الہ الا اللہ. دیکھیں نا میرے وڈے پرا مرحوم دی نشانی اللہ اس حاجی دی جوانی نو ہور پروان چڑھا. انا قولوا لا الہ الا اللہ. پتہ لگا جن نے بھی آکھیا او دی مخالفت ہوئی ہے کہ جنہ کم کوئی بہتا کردا ہے اونی مخالفت بہتی ہوندی ہے. اے آ جڑے مولوی نے نا آندے نے سانو کوئی بھیڑا نہیں آندا خسرے نے کون نے اچھی بولو کون نے خسریا نو بھیڑا کون آکھے. خدا دی قسم اٹھا کے کہنا جن نے کم کرنا ہی نہیں انہوں مندہ کون آکھے. جدا کم ہی کونی ہو دی مخالفت کی ہوئے مخالفت ہو دی ہے جدا کم میں میرا کم ویکھ نہیں تے میری مخالفت میں میں کری اس واسطے کہ کریا کریا بستی بستی نگری نگری شہر شہر میں توحیدیاں تمالا پا کے رہاں گا اور سنت کا جھنڈا اٹھا کے رہاں گا. پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا المدد المدد رہنما
جسم سے جان رہے گی اور میرے منہ وچ زبان رہے گی، میں توحید و سنت دا پھریرا لہرامتا رہاں گا، کتاب و سنت دا جھنڈا بلند کرتا رہاں گا۔ بس کر میں دس رہا ہوں کہ میرے نبی دی مخالفت ہو رہی ہے کہ نہیں؟ میرے اتنے افتاداں بڑیاں نے، مصیبت آئیاں نے، لیکن کادے واسطے ذاتی کوئی کسی نہ لڑائی جھگڑا نہیں، مسلک اہل حدیث۔ میرا قصور کی ہے مسلک، میرا قصور کی ہے مسلک اہل حدیث۔ انشاءاللہ اے دے بیان وچ کمزوری نہیں آئے گی، پاویں چکی چ پس جاواں، بوٹیاں ہو جان، اور بچہ ایک سی مینا 20 بچے بھی قربان ہو جان، یزدانی دے تو دستبردار نہیں ہو سکتا۔ میرے نبی دا کی حال ہے؟ بابا جی کہہ گئے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی۔ اے مشرک پونڈی جے، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، اے ساڈے معبوداں دا بے ادب جمعہ، او لئی پھردا اکو خدا دی خدائی۔ تے میرے آقا کی فرماندے نے، ہے ذات واحد عبادت کے لائق، زباں اور دل کی شہادت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، اسی کے ہے فرما اطاعت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، خرد اور ادراک رنجور ہے وہاں، مہو مہر ادنا سے مزدور ہے وہاں، جہاندار مغلوب مقہور ہے وہاں، نبی اور صدیق مجبور ہے وہاں۔ تیرے نبی نے نعرے تے نعرہ ماریا، ترانے تے ترانہ الاپے آئے، اوے او دے چ کمزوری آئی؟ اچھی بولو، کمزوری آئی؟ کمزوری نہیں آئی۔ اسی طرح ساڈے بھی دعوت دین وچ کمزوری آئے گی؟ نہیں آئے گی، انشاءاللہ نہیں آئے گی۔ اور ویکھ لے اسی تے خدا دی قسمیں کہندیاں رہنا، او مشرکا غیراں دے در تے سر جھکانا چھوڑ دے۔ میرے نبی نے آکھیا مشرکا غیراں دے در تے سر جھکانا چھوڑ دے، او منتا من کے غیراں دیاں، منتا من کے غیراں دیاں رب نو رسانا چھوڑ دے۔ سجدہ رب نو کر، اور سجدہ کر کے رب دا تو سرخ رو ہو کے تے مر، اور سجدہ کر کے رب دا تو سرخ رو ہو کے تے مر، اور ولیاں نہیں اے آکھیا سجدہ تو قبراں تے کر، ولیاں نہیں اے آکھیا سجدہ تو قبراں تے کر۔ مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے، مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے، در در تے کرنا سجدے مدنی دا سر جھکا، در در تے کرنا سجدے مدنی دا دل دخانا، اور در در تے کرنا سجدے مدنی دا دل دخانا۔ مینوں اس کتاب دے تن والے دی قسم ہے، اگر خدا دے بعد اے جبینے نیاز کسے ہور دے اگے چکانی جائز ہوندی
تے آمنہ دے لال علیہ السلام سب تو پہلے میرا صدیق سجدہ کردا، لیکن اتنے حال کی ہے میدان بدر ہے، بولو میدان رمضان دا مہینہ، حافظ جی رمضان دا مہینہ تے رات دی تاریکی ہے، دشمن دا مقابلہ، میرے صدیق فرماندے نے میں پچھلی رات کی سننا وا کہ اپنے خیمے وچ اگاں دے پیر ڈگے ہوئے نے، ریت تے تتی ریت تے سر سٹیا ہویا تے رب اگے سر سٹ کے کی آندے نے یا حیو یا قیوم برحمت کا استغیث، اے اللہ 313 لے کے آ گیا وا، ادھر بڑا پارا لشکر ہے، اللہ عزتاں تو ہی رکھنیاں نے، مٹھی بھر ساتھی لے کے آ گیا وا، برحمت کا استغیث، اللہ میرا غوث تے تو ہی ہے، غوث اعظم تے تو ہی ہے، فریاد راسیں تے پتہ لگا کہ او دے اگے سر جھکاؤ جدے اگے آمنہ دے لال نے جھکایا، تکبیر فریاداں او دے اگے کر جدے اگے آدم کیتی، نوح کیتی، خلیل اللہ کیتی، نبی اللہ کیتی، کلیم اللہ کیتی تے حبیب اللہ کیتی، او دے اگے فریاد کرو، فریاد راسے، او غوث اعظم سننا، ساڈا امام اعظم مدینے وچ غوث اعظم عرشاں تے وے، نعرہ تکبیر، قرآن و سنت، قرآن و سنت، علامہ یزدانی، غوث اعظم ساڈا خدا ہے، اور غوث اعظم ساڈا، گج کے بولو غوث اعظم ساڈا رسول اللہ صلی اللہ رسول اللہ رسول ہے نا، یہ اللہ کی حمد ہے، بلغ ما انزل الیک من ربک، آخو سبحان اللہ، واہ قرآن تے تو قربان جاواں، بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس، ساڈے کو کوئی دکھدا نہیں، نبی نعوذ باللہ گالیاں کڈدا سی، بولو اے نبی کا دا جڑا گالیاں کڈے، پر میرے نبی نو پتھر پیندے سن کے نہیں، سب تو ہائے میرا تے اے دعوی ہے کہ کائنات وچ جنی تاثیر آمنہ دے لال دی زبان وچ کسے دی زبان چ ہو سکدی، جڈی میٹھی آمنہ دے لال دی زبان ہے کسے دی ہو سکدی، جنہ بلند اخلاق آمنہ دے لال دا کسے دا ہو سکدا، جنہ چنگا طریقہ واز دا آمنہ دے لال دا کسے دا ہو سکدا، پر پتھر تے میرے نبی نو جننے پے نے اونے سانو 10واں حصہ بھی نہیں پے، کیوں پیندے نے؟ پتہ لگا گل ساری جڑی ہے نا، دکھ جڑا، تکلیف جڑی ہے، پیڑ جڑی ہے، اوے او اے نہیں، او پیڑ ساری اللہ دی توحید دی ہے، وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا، تکلیف ہے، دکھ ہے، مشرک واسطے توحید دا بیان تیر ہے، مشرک واسطے توحید تیر ہے، توحید تیر ہے، اور بدعتی واسطے سنت جیڑی ہے تیر ہے، اس واسطے انہوں سب تو زیادہ تکلیف توحید و سنت دی ہے، اہل حدیثاں دے سٹیجاں دے توحید و سنت بیان ہوئے گی، کتاب و سنت بیان ہوئے گی، قرآن حدیث بیان ہندیاں رہن گیاں، پاویں فضا مقدر ہوئے، پاویں نہ ہوئے، پاویں کچھ ہوئے، پاویں نہ کچھ ہوئے، پاویں کوئی سنے، پاویں نہ سنے، پاویں خنجر چلن، مقدمے بنن، میاں ساڈے سٹیجاں تے کتاب و سنت بیان ہوندی رہے گی، اور خدا دی قسم دنیا دی کوئی طاقت سانو روک نہیں سکتی، زندہ باد، کتاب و سنت زندہ باد، قرآن و
سنت زندہ باد دیکھ لیں اب آئی میں آنا میرے پیغمبر نو اللہ فرماندے نے واللہ یاس او یا فل ہن ذرا میرے تے رحم کرو تو ہاں تے سارا باغ ہی پوٹاں دا نعرہ تکبیر مسل کے حق دادا رباں جے تینوں بچا کے نہ وکھایا آ ویکھو بچایا کہ نہیں اچھی بولو بچایا کہ نہیں اصل تے ہن بھی مینوں ہی مارنا چاہندے سن اصل تے ہن بھی اور میرے علاج واسطے ڈاکٹر آندا رہا دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے وہ فیصلہ بادیا دریا بھی اس نو ڈوب دا نہیں او دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے خنجر 10 لگن پاویں لکھ لگن مردا نہیں جے ربوں نہ مریا ہوئے اور خنجر 10 لگن پاویں لکھ لگن مردا نہیں جے ربوں نہ مریا ہوئے او دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے کتنی آوازاں ہوندیاں نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے میرے محبوب جی رب جی اذ یمکر بک الذین کفروا لیثبتوک انہاں تے منصوبہ بنایا تینوں قید کر دین او یقتلوک یا تینوں قتل کر دین او یخرجوک یا تینوں شہروں ہی کر دین ملکوں کر دین وَیَمْکُرُوا اے میرے محبوبہ انہاں تیرے قتل دا فیصلہ کر لیا وَیَمْکُرُ اللَّهُ اساں تیرے بچان دے فیصلے کر لینے واللہ خیر الماکرین جنوں میں رکھا انہوں کوئی مار سکدا آ دیکھ لا اے وے رسول اللہ رب نے بچایا اچھی بولو رب نے ہر میدان چ ہر مقام تے بچایا اور ایک اور نسبت ویکھ لے اولیاء اللہ آخو سبحان اللہ اللہ اس نسبت دی بھی لاج رکھدا جے اس نسبت دی بھی آندے نے دلی دی جامعہ مسجد وچ ایک ولی سی درویش سی فقیر سی ہی ولی نے نہ سارے جڑے مدرسے میں طالب علم نے اور کو سنگا والے ولی دے تیری ولادہ میں یار نک چ کوکا ہوئے کنی کانٹا ہوئے گل چ ٹل ہوئے ہاتھ چ متیر ہوئے منہ تے سوا ہوئے پیری گھنگرو ہون تے لکوں ننگا ہوئے تیرا ولی یہ ہے نا تیرا ولی اور تیری ولاد یہ ہے نا آ ویکھ لے تو سدنا پنگیاں ملنگاں دے ول میں سدنا بلالاں زبیراں دے ول اور تو سدنا پیراں فقیراں دے ول میں سدنا جگاں دے پیراں دے ول تو سدنا قبراں مزاراں دے ول میں سدنا نبی دیاں شہراں دے ول آندے نے مسجد دی وہنی پہ صاف کردا سی نالی ولی رب دا فقیر درویش جڑا ہے وہ مسجد دی نالی پہ صاف کردا ہے ایک کنجری کولوں دی ننگ دی ہے پیچھے پیچھے او دا یار او یار دے کپڑیاں تے چھینٹے پہ جاندے نے کنجری دے یار دے کپڑیاں تے گندی نالی دے چھٹے پہ جاندے نے
تے او جناب ڈنڈا لے کے تے ولی دے سر چ 2-4 ڈنڈے رسید کر دیندا ہے کیا کہاں چلا گیا جدو چلا گیا نا تے اگے کچھ 4 قدم جا کے تے ایسا ٹھیڈا لگا ڈگ پیا تے متھا پاٹ گیا دند جڑے ٹوٹ گئے تے کنجریاں دا یقین بڑا عقیدہ بڑا ٹھلا جا ہوندا نا اے واپس لے کے یار نو آوندی ہے واپس لے کے یار نو آوندی ہے تے آندی ہے اے بابا جی میرے یار دا سر تساں ہی پاڑیا ہے اے دے دند تساں ہی توڑے نے او اللہ دا ولی آندا نہیں میرا نہیں ہوئے کم اور رب دے ولی اپنے والے ہے جی نسبت کر دے جی تسی آندے نا بابا جی لتاں بھن دیندے نے اور بابے نہیں ہوندے او چھابے ہوندے نے میاں ولی آندا نہیں بی بی میرا کم نہیں ہو رب نو ہی پتہ ولی آندا کینوں پتہ او آندی ہے نہیں میرے یار دا سر تساں پاڑیا متھا تساں بھنیا معاف کر دیو تے ولی اگوں جواب دیندا ولی کی آندا بی بی تیرے کپڑیاں تے چھٹاں پیاں تے تیرے یار نے مینوں ماریا تیرے کپڑیاں تے چھٹاں نالی دیاں پیاں تیرے یار نے مینوں ماریا ڈنڈے مینوں مارے تے جدو مینوں مار پئی تے عرشاں والے میرے یار نے اینوں ماریا عرشاں والے میرے یار نے ایک گل یہ بھی نہ دسا بھابیو غصہ نہ کریا جے ہے تے تسی میرے ساتھی دکھ نہ دکھ سہندے ہو درد نہ درد سہندے ہو قرار دادا بھی بڑیاں پاس کردے ہو پر ایک گل میں دکھ نہ کہنا وا کہ کنجری تو چڑ کے او دے یار نے ولی نو ماریا حافظ جی کنجری تو چڑ کے او دے یار نے ولی نو ماریا کہ تسی کدی ولی عالم تو چڑ کے کسے کنجر نو ماریا آج تک کسے کنجر نو ماریا جے چڑ کے اللہ تنو سمجھ عطا فرما گل سمجھ گئے کنجری دے یار نے کنجری تو چڑ کے ولی نو ماریا تے تسی اپنے کسے ولی تو چڑھ کے کنجر نو کدی ماریا اللہ تنو سمجھ عطا فرما میں دس رہا اللہ اپنی نسبتاں دیاں لاجا رکھدا ویکھ کیویں لاجا رکھدا ایک ولی نال ملاقات نہ کراواں ولیاں دے ٹبر نال ملاقات نہ کراواں آواز اوندی ہے سپارہ 15واں نکل آیا او قرآن میں تے تو لکھ ورا اپنی جان قربان کر دیواں آواز اوندی ام حسبتا ان اصحاب الکهف والرقیم کانوا من آیاتنا عجبا مولانا محمد سردار صاحب اللہ اس خطیب دی زندگی دراز تے ساڈے ماں صاحب انہاں دا حکم سی کہ یزدانی صاحب قرآن بہتا پڑھنا تے مینوں ہور آوندا کی ہے میرے کو تسی سن کی ہوندے ہو سنو قرآن تواڈے سینیاں تے ضیا باریاں ہو جان اور قرآن دے نور نہ تواڈیاں ہندیر نگریاں ظلمت کدے اج منور ہو جان سنو ذرا ولیاں دا ٹبر جے حافظ جی دیکھو رب کیویں لاجا رکھدا اولیاء اللہ اللہ دے ولی نسبت رب والے رب کیویں عزت رکھدا ہے حفاظتاں کیویں کردا ام حسبتا ان صحاب الکهف والرقیم کانوا من آیاتنا عجبا خدا دی قسم سینہ ٹھر جاندا ہائے قرآن میں تیرے تو لکھ ورا قربان کر اللہ جڑے تیرے قرآن دے ہزاراں دی تعداد پروانے یعنی انہاں دا آنا قبول فرما اور انہاں نو قرآن دی محبت دے ذریعے اللہ قیامت نو نجات نصیب فرما سنو نا قرآن کلیجہ ٹھار لاؤ اذ اول فتیت الالکهف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وهيئ لنا من امرنا رشدا پھر آخو سبحان اللہ مجمع کھل کھلا جا جی باغ چ بہار آ جاندی
دل کھل کھلا جان جی کلیاں مسکرا پیندیاں نے آواز آندی ہے فضر میرے وال ویکھو گے نا میرے وال تے اج پتہ لگ جائے گا فضربنا علی آذانہم فی الکافرین عددا اجے نہیں سمجھے ادھر دیکھو فضربنا علی آذانہم فی الکافرین عددا ثم بأسماهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا تو اجا میرے وال ادھر